اس علاقے دی غیور عوام نے ویکھ کے ویسے دل خوش ہویا، تساں لوکاں بڑی محبت دیتی جناب، اور ساڈے واسطے سب تو پہلے فخر اس چیز دا کہ عمران صاحب ساڈے اپنے علاقے دے بندے جی، ساڈا انہاں دی وجہ تو الحمدللہ سر کافی اچا۔ میرے استاد محترم ملک عثمان اوان صاحب آف پیڑا کھاری اور استاد امداد آسم صاحب انہیں کو خصوصی اجازت طلب کرے سا اور اپنے سبق کا آغاز کرے سا۔ سب تو پہلے دعائیں بند آغاز کرے سا کہ اللہ پاک دا کر کے ورد وظیفہ اس قلم دے نال دعا لکھساں، اللہ پاک دا کر کے ورد وظیفہ اس قلم دے نال دعا لکھساں، پڑھ کلمہ پاک محمد دا وط پورا نام خدا لکھساں، اور حق سچ دی بولی گونجدی رہے، 8 پار ندیم صدا لکھساں، وط کرم دی کوئی نہ حد ہوسی، 5 تن دی جدن سنا لکھساں۔ بڑی مہربانی جی، بہت بہت شکریہ۔ بندے نکھن ونجن تامی بھول دے نہیں، چنگے خون پہچان کریں دن، بندے نکھن ونجن تامی بھول دے نہیں، چنگے خون پہچان کریں دن، گلہ منہ تے منہ دیاں مک دیاں ہن، نکن مگروں سجن رکھیں دن۔ تے اس دور عجیب وچ ویکھ لیا، بندے بوئے تو سائل دھکیں دن، او ندیم سجن حلالی ہونے جڑے نبیوئے وقت تکیں دن۔ یار بڑی سستی بنائی بیٹھو تسی، کوئی محفل دی مزہ نہیں ہوندہ پیا، کسے کملے دی ہک ناکس گالتوں من ڈھیر تجربے تھی گئے، کسے کملے دی ہک ناکس گالتوں من ڈھیر تجربے تھی گئے، بن جرموں درد جدائیاں دے میرے خون جگر دے پی گئے، تے میں تھے ڈھیر مصیبتاں رخ کیتا، ان دردہ نال لدی گئے، ایک سکھ ندیم نہ باقی بچیا، سارے چین سکون لٹی گئے۔ مہربانی جی۔ اس تو بعد معاشرے تک دوڑا، بھائی کائی اے اجو دور عجیب آیا، دلدار جہان تیرے نہیں، ٹھگ ٹھگیاں کرن تے تل گئے ہیں، سردار جہان تیرے نہیں، تے ہک بائی دی لگ دے چھک ود کرسن، آثار جہان تیرے نہیں، اور ندیم تھی مفلی رل دے ود دن کاربار جہان تیرے نہیں۔ مہربانی تھوڑی محبتان پکھی واز خدا دی ذات کیتا، او دی ذات دا شکر گزاراں، پکھی واز خدا دی ذات کیتا، او دی ذات دا شکر گزاراں، تے او دی ذات دا لا احسان نہ سگیوں مڈو میں انسان بیکاراں، تے کہیں موسم دی یکا چنتا ہی کائی نہیں، پکھیاں وچ مست بہاراں، بھکھا قطن ندیم سویندہ نہیں، وڈا کل تو دولت داراں۔ اس بعد آخر دیکھ نظم میں جناب کہ عجب دور غربت دا ساتھے جو آیا، سجنا تے سنگیاں بھی راجمن رولایا، کہ بختاں جدو کا کنارہ چکیتا، ویڑے انہاں سجنا گوارا نہ کیتا، کسے بے پسیدہ نظارہ نہ کیتا، سکھ چین ساڑا غریبی ونجایا، عجب دور غربت دا ساتھے جو آیا، تے شالہ جاگت مفلس کوئی بھی نہ ہوئے، نکھڑ کے سجنا تو کدی کوئی نہ روے، مالا گھما دی کوئی نہ پروے، دکھا تے دردہ ڈاڈا ستایا، عجب دور غربت دا ساتھے جو آیا، تے بختاں دے ویلے دے ہمراز سارے،
وہ سنگ کر گئے ساتھوں کنارے کلے ج رہ گئے جاگتے بیچارے وہ فقط رہ گیا ایک غریبی دا سایہ عجب دور غربت دا ساتھے جو آیا تے شال غریباں دا جاگتے جیون محالے شرافت زرمال امیران دا نالے ندیم دکھاں چکیدہ نہ ڈالے وہ کسے بھی ساڈا دکھ نہیں ونڈایا عجب دور غربت دا ساتھے جو آیا آخر کہتا بھائی محبت دی خاطر گھن کے مکاسا سجن دے بوئے تے جاندہ رہا او مغرور غرضو ساتھو مکھڑا چھپیندا رہا تے اودی پے رکھی دی ندیم اکا حد کوئی نہ لدی میں مڑ بھی اس نو بلاندا رہا وسلام